السلام علیکم، میں محمد رضوان، تو سنڈے دے پے یوٹیوب چینل آر این سریکی آج ایک دفعہ بال تو سامنے حاضر تھا ایک نمی ویڈیو تے نال آج ایک دوست کو لایا ہے تے او ہن اپ دی لیاریاں ڈوندا پیا مطلب اپنے جانوراں دا دودھ چوانا ہے تے اون دے کول پچھتے ہیں بھائی ایک جانور تہاڈا ایک ٹائم دا کتنا دودھ دیندے تے تیری تنخواہ کتنی ہے مالک کیا کریندا ہے او تو اک ویڈیو دیکھنے ویڈیو شروع کرن تو پہلے ساڈا چینل سبسکرائب کر گنو تہوال اسا ویڈیو شروع کریں حافظ صاحب روزانہ گا دو چوک دین دی روزانہ دا لالا جی تقریبا گھٹ تو گھٹ 15 تو 17 کلو اے گئی اپنی اندیا کس نے دے اے کوئی نہ اے آسٹریلیا دے وچو ایک بندہ آیا ہاں اندے نال کارو پارٹنرشپ رکھیا وال تا کو ایو چن کھا دین دے ادھ وقت میں کو لالا تریجا حصہ بچتا کیا ہے بال لالا کچھ ہے کہ نہیں دینا ڈھیا ادھا میرے گھر پہنچائی والے ادھا آپ کے شادی تھی تقریباً بیا کون دو ہے کہ بیا بچک بھی لینا میں اپ دا بچہ تیار پیا کرنا ایو بچہ دے گئے صحیح روز دا 10 کلو ایک کھیر پیندا 7 کلو میں دونا 4 کلو مالک کو 3 کلو میرا صحیح اگے ٹھیک ہے باہر اے بچہ پیا دے بچہ جا ادھر نہ کھیر دے چھٹڑے بھیڑ کھیر وے کو کچھ بڑن دی رات بھیڑ بھیڑ تو بان نلکا کہلا ہے لوکل کر مر نلکے تے پانی بھرے میں واٹر سپلائی دا سپلائی دا پانی آ دے واٹر سپلائی کیڑی ہے واٹر سپلائی کیڑی جڑی کتا پروانی ہے کتا پر جڑی تارے ایں دے ابو بڑی ہوئی ہے چوک بل بھرے نے بل لالا 70 روپے آ دے ڈیلی دا نا مہینے دا مہینے دا 70 روپے ہے یار عمران خان تے دور خیر ہے کو یار ایتھے تبدیلی آئی ہوئی ہے چپ تبدیلی لوگوں کے بارے مہنگے ہی اس بارے کر سکتے ہیں عمران خان نال ساری بڑی پڑھائی ہے تو جب عمران کیا لگ رہی ڈاڑے لگ رہی